یا سلطان عربیا سلطان بعد رب نے سب تو چیاں تیریاں نشان عربیا سلطان عربیا سلطان چم کے تلیاں عرض کی تھی حضرت جبریل نے چم کے تلیاں عرض کی تھی حضرت جبریل نے رب تیرا اج میزبان ہے رب تیرا اج میزبان رب دیا مہمان عربیا سلطان عربیا کوئی ایسی تھا نہیں جس تھا تیرا چرچا نہیں کوئی ایسی تھا نہیں جس تھا تیرا چرچا نہیں کوئی ایسی تھا نہیں جس تھا تیرا چرچا نہیں خطبیاں وچ ذکر تیرا خطبیاں وچ ذکر تیرا نال وچ آزان عربیا سلطان عربیا سلطان تیرے بچیاں نے ہے کیتا دین دا پرچم بلند تیرے بچیاں نے ہے کیتا دین دا پرچم بلند تیرے بچیاں نے ہے کیتا دین دا پرچم بلند لاج رکھی لا الہ دی لاج رکھی لا الہ دی دے کے اپنی جانا عربیا سلطان عربیا سلطان عربیا تاجدار ختم نبوت اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا تو بعد گل کر رہے ہیں کہ مصر دے اندر ایک ترخان نے ایک فرنیچر دے ماہر نے بہت خوبصورت ممبر بنایا وہ بن گیا جیڑا بھی آئے انہوں دیکھ کیا کہ کیا بات ہے یار حتیٰ کہ ان دی خوبصورتی ان دے تذکرے بادشاہ دے محلات تک پہنچے وزیر آئے مشیر آئے سارے ساڑھے بادشاہ واسطے خریدنے پیسے دس انہیں کہا جی یہ میں ویچن واسطے نہیں بڑھایا انہیں کہا تو ترخان ہے بھائی تو ویچنے ہی ہے تے تو ویچن واسطے نہیں بنایا ہے کیڑی گل ہوئی جس ٹائم لوگاں زیادہ اصرار کرنا تو اس بڑھے ترخان نے ایک کو گل کرنی انہیں کہا میں انہوں ویچن واسطے واقعہ نہیں بنایا یہ میں اس واسطے بنایا ہے جدو اللہ بیت المقدس نو آزاد کرے گا نا اے میں بیت المقدس دے وچ رکھا ماواں گا تے اتھے خطیب اندے تے کھڑا ہو کے میرے آقا دے خطبے پڑھے گا لوگاں نے اندھی گل سننی کسے کہنا بڑا عاشق ہے کسے کہنا جذباتی ہے کسے کہنا کملہ ہے کسے کہنا کچھ ہے ادھروں سنی ادھروں لوگاں گلنا کٹ دیتی ہیں تے ایک اپنے بڑیاں دے نال 8 سال دا بچہ آیا انہیں آکے وہی گل سنی جس ٹائم انہیں آکے سنایا ہاں بھی چاچا انہوں ویچدہ کیوں نہیں انہیں کہا پتر ہر شے ویچن واسطے تھوڑی ہوندی یہ ویچن واسطے نہیں ہے یہ مسجد اقصی وچ رکھاں گے تے اتھے جناب خطیب خطبہ پڑھے گا اندے تے کھڑا ہو کے میرے آقا دا لوگاں نے بس آکھیا کہ یار اے جذباتی بندہ ہے اس 8 سال دے بچے نے اس بابے دا ہاتھ پھڑ کے آکھیا ہے چاچا رب نے میری زندگی رکھی تے انشاءاللہ میں تیری یہ خواہش ضرور پوری کراؤں گا
لوگوں نے اس بچے دی گل سنی، ادھروں سنی تے ادھروں کٹ دیتی کہ بال ہے جی جذباتی ہے، لیکن اس بال نے اتھے لکھ لئی گل، پھر بڑا ہویا وہ فوج داخل ہویا، حتیٰ کہ جس وقت جناب اعلیٰ ایک وقت ایسا بھی آیا کہ وہ ملک دا حکمران بھی بنیا، انہیں بیت المقدس فتح کیتا، وہی ممبر چکا کے اندر رکھوایا، اتھے میرے نبی دے خطبے پڑھائے، مسجد اقصی دے اندر اذانہ دیوا کے ان دی پاکیزگی دا اعلان کیتا، آج بھی تاریخ انہوں صلاح الدین ایوبی دے نام نالی یاد کر دیا۔ اے گل تو انہوں تاں سنائیے کہ اے جڑے چھوٹے چھوٹے بال تو اڈے سامنے نظر آ رہے ہیں، اے جڑے بچے تو انہوں عام نظر آ رہے ہیں کہ شاید لنگر لینا آئے ہیں، ہو سکتا ہے انہاں دے وچوں اللہ تعالیٰ کسے نو قبول فرما لوے، کل نو وڈا ہو کے وہ وزیر اعظم بنے، آرمی چیف بنے، صدر بنے، کسے موقع تے بڑے مسند تے کھڑا ہوئے، وہ آکھے باقی گلاں بعد چھوڑ گیاں، بیت المقدس دی آزادی دی گل پہلے ہو۔ مولوی دا کام ہے تو اڈے کے بیان کرنا، چونکہ میں کٹر مولوی ہوں، مفتیاں دی شان سے بڑی اچھی ہوندی ہے، بھائی نے میرے نام مفتی لایا، میں مفتی بالکل بھی نہیں ہوں، اور انہیں اندر میں نے آکھنے بالکل آر محسوس نہیں، میں علماء دا ایک خادم ہوں، تو میں یہ بھی مولوی دا لفظ بھی بڑے اعزاز اللہ ہے، میں صرف اس واسطے بول رہے ہیں اپنے واسطے کہ لوگوں کو پتہ چلے کہ مولوی تذلیل دا لفظ نہیں، مولوی بڑی عزت اللہ لفظ ہے۔ وکیل اپنے نام لائر لا کے ایڈوکیٹ لا کے خوش ہوئے، تھانے دار اپنے نام انسپیکٹر لا کے خوش ہوئے، حضور دا غلام اپنے نام مولوی تے مولانا لکھ دیا پریشان ہوئے، گل جچدی نہیں ہے۔ اسی مولویاں جی بالکل کٹر مولویاں، ساڑی ذمہ داری ہے اسی لوگوں نے دسیے کہ اسی مولوی لو جناب تھکے دے کوئی نہیں گل کریے جی۔ جس آقا دا اساں کلمہ پڑھے ہے اس کریم آقا نے شب معراج بھی اپنی امت رو یاد رکھیا ہے۔ حق یہ ہے کہ حل جزاء الاحسان الا الاحسان، احسان دا بدلہ احسان تو علاوہ ہو کی سکتے۔ تسی میں نے دسو جنہاں نو ساڑی قوم آج تک ووٹ دے کے ایم پی ایم این نے بنا دی رہی، ساڑی قوم جنہاں لوگاں نو جناب ایوان اقتدار تک پہنچا دی رہی، او ٹھنڈے کمرے جا کے بیٹھے نہ ہلکا یاد رہا۔ ماشاءاللہ جی نہر دی پٹڑی دے ہوتے جڑی موٹر وے تو لے کے آئے ہو سانو تو جیمیں دا ماشاءاللہ راہ ہے ان دے تو تسی اندازہ لا سکتے ہو کہ ووٹ منگن ویلے جس ویلے آندے نے اس ویلے انہوں دے لہجے کیسے ہوندے نے تے ووٹ لین تو بعد انہوں دے لہجے کیسے ہوندے نے۔ یہ سارا ماحول دی خرابی دی وجہ کون ہے؟ حکمران بعد چنے پہلے تسی ہو۔ اگر تسی ناراض ہو میری گل سمجھ رہے ہو غلط ہے تو بالکل تسی میں نے ٹوکو، میں تو اڈا مہمان ہاں، میرا کم ہے کہ میں تو اڈے نال آکے جڑا شکوہ محسوس کرنا ہو کراں تو اڈے نال سنو۔ او بعد اچ مجرم نے سب تو پہلے مجرم ہوئے جڑا اس ظالم نو اس جگہ تک پہنچانا لے، جڑا اس باغی نو دین دے جناب اور ملت دے غدار نو اتھے تک پہنچانا لے، جڑا او ٹھنڈے ماحول جا کے جون جولائی دے اندر جناب کوٹ پا کے بیٹھا ہوئے اسمبلی ہے یا کہ تھوڑا سا اسی سلو کر دے ٹھنڈ لگ رہی ہے، اور جنہوں جون ٹھنڈ لگ رہی ہے انہوں کی پتا کہ 3 مرلے دے گھارج غریب کے میں وقت گزار رہے آئے۔ آؤ میں تو انہوں دساں میرے کریم آقا 70,000 فرشتیاں دی بارات جدو جامن لگے، فرشتیاں دا سردار جناب جبریل امین آوے، براق لے کے آوے، جنتی جوڑے لے کے آوے، تے خوبصورتی دا عالم کیا ہے۔ اعلیٰ حضرت فرماتے نے تاج والے دیکھ کر تیرا ماما نور کا، تاج والے دیکھ کر تیرا ماما نور کا، سر جھکاتے ہیں الہی بول بالا نور کا، سر جھکاتے ہیں الہی بول بالا نور کا، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت،
لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک ختم نبوت اسی صرف یہی چیز سیکھیے کہ میرے آقا اس ویلے جیویں دا پروٹوکول میرے آقا نو ملیا قیامت تک کسی نو نہیں مل سکتا ایتے بڑے بڑے بادشاہ تسی دیکھو گے بڑے بڑے آرمی چیف اور بڑے بڑے جناب بڑے عہدے والے نے پروٹوکول دیکھے کسی دی سیکیورٹی 2000 4000 5000 10000 بندہ تے 70000 دی سیکیورٹی ہوئے وہ بھی بشری نہیں نوری تے لباس بھی نورانی ہوئے سواری بھی نورانی ہوئے تے جناب اس ویلے میرے کریم آقا فرمان جبریل آج تے میرے واسطے سب کچھ میسر ہے پوچھ کے آ میرے مالک تو بروز حشر میری امت واسطے کی ہوئے اے وفائے جو نبی رحمت شب معراج بھی اپنی امت نو یاد رکھنا اسی جناب برادری پیچھے انہوں بھول جائیے اسی قومیت تے کاروبار پیچھے انہوں بھول جائیے اسی لسانیت تے علاقائیت دے نام دے ہوتے انہوں بھول جائیے اسی جناب کفر دے جناب اشاریاں دے ہوتے معیشت دی بہتری دے نام تے سود کھائیے تے قوم نو اس طرف لے کے جائیے جڑے پاسو رسول اللہ نے منع فرمایا خدا دی عزت دی قسم ہے ساڑھی کامیابی کفر دے طریقے چ نہیں ساڑھی کامیابی میرے آقا مولا دے دستے ہوئے راہ دے اندر ہے میں نہیں گل کر منگولیاں نے جس وقت بغداد نو تباہ و برباد کر دیتا نا جی تے کھوپڑیاں نے مینار کھڑے کر دیتے کچھ عرصے تو بعد بغداد دے مضافات دے ویچ انہاں دی کوئی شہزادی کوڑے تے بیٹھی جا رہی تھی تو انہاں دیکھیا کہ ایک صوفی درویش پیچھے 10-15 مسلمان ہاتھ بن کے جا رہے انہیں کہا بابے نو بلاؤ کون ہے انہیں کہا جی انہاں دا مذہبی رہنما ہے انہوں بلایا اس وقت دے باویں کافر بادشاہ سن انہوں نے بھی دین دے نال شغف سی کم از کم نہ مخالف دے نظریات دے بارے کچھ نہ کچھ معلومات عورت نے بلا لیا بابے نو بلا کے آگیا ہاں بابے آؤ کیا تیرا قرآن نہیں کہنا کہ تُعْتِي الْمُلْكَ مَنْ تَشَاءُ وَتَنْزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ کیا تھوڑا قرآن نہیں کہہ رہا ہے کہ جنہوں رب چاہے جناب اعلیٰ حکومت دے جنہیں تو چاہے مالک جناب اعلیٰ ملک کھولوے جنہوں چاہے اللہ عزت دے جنہوں چاہے اللہ ذلت دے اینا مطلب ہے اسی عزت آلے تسی ذلیل ہو اس واسطے اللہ نے توڑے تو ملک کھو کے ساڑھے حوالے کیتا ہے سوڑے مسلمان اتھے ہوندہ جناب اعلیٰ کوئی ٹی وی تے بیٹھے آیا انکر اتھے ہوندہ جناب اعلیٰ حکومت دے اشارے تے چلنا والا مذہبی رہنما ہوندا جواب کچھ ہور ہوندا لیکن ایک فقیر دا جواب فقیر نے آکھیا سن بی بی اس مسئلے نو سمجھن دے اندر تیرے کولو غلطی ہوئی ہے آ میں تیری اصلاح کردا جاواں اے اصل مسئلہ انجے غور کر مالک نے کتے بھی رکھے ہوندے نے مالک نے بھیڑاں بھی رکھی ہوندیاں میں نے صرف اتنا داس دے کہ شان بھیڑاں دا اچھا کی شان کتے دا اچھا انہیں کیا جی شان سے بھیڑاں دا ہی اچھا ہوندہ ہے کیونکہ مالک نے انہاں دی حفاظت واسطے کتا رکھیا ہوندہ ہے آکھیا دسو بی بی کدی مالک دی چراغا دی حد مقررہ دے وچوں کوئی بھیڑ نکل کے کسے نال دی کسے چراغا وچ چلی جائے جنہاں مالک نے جی دی اجازت نہیں دیتی پھر کی ہوئے گا انہیں کیا پھر وہ مالک دا کتا انہوں پہ جائے گا انہوں چک مارے گا انہوں ستائے گا آکھیا کتنی دیر ستائے گا آکھیا جدوں تک پلٹ کے اپنے مالک دے لشکر وچ واپس نہ آ جائے بابا کہندہ ہے بس یہی چیز سمجھانی ہے اسیاں مالک دیاں بھیڑاں تے تسی ہو ساڑے مالک دے کتے گالے ہے کہ ساڑے رب نے ساڑے واسطے ایک چراغا بڑھائی سی او دیاں حداں بڑھائیاں سانو دسیا سی کہ تجارت توڑے واسطے حلال ہے وَأَحَلَّ اللَّهُ الْبَيْعَ وَحَرَّمَ الرِّبَا تے سود توڑے واسطے حرام ہے اسی تجارت دیاں حداں تو نکل کے سود چمو مارے
हत्तां तुसी जनाब आला साडे ते मुसल्लत हो गए हो। साडे रब ने साडे वास्ते हद बनाई कि तुसी निकाह दी हद च रहना है। आओ मा मलकत ईमानुकुम, या फिर अपनियां लौंडियां तक महदूद रहना है। असी जनाब आला उहदे विचों निकल गए, साडे मुसलमान बदकारी विच मुब्तला हो गए। रब ने हद्दां बनाईयां सन कि जनाब अपने कम ईमानदारी नाल करने ने, रिश्वत नहीं लेनी। साडे जनाब आला राशि बन गए हो। साडे मालिक ने हद्दां बनाईयां सन, बदनिगाही नहीं करनी। मुसलमान बदनिगाही चला गया। साडे रब ने फरमाया सी कि नशे दे नेड़े नहीं जाना। साडे मुसलमान शराबी ते नशेई बन गए। जदों असी अपने मालिक दियां हद्दां विचों निकले, फिर मालिक ने अपने कुत्ते साडे ते मुसल्लत कर दिते। और तुहाडी शक्ल सानू मार भी रहने, तुहाडी शक्ल सानू सता भी रहने। लेकिन एक गल बीबी याद रख, जिस दिन असी वापस मालिक दियां हद्दां विच मुड़ आए, जसों असी मालिक दी जनाब आला फिर हिसार च वापस आए, फिर तुहाडी बदमाशी नहीं चलनी, फिर साडी इज्जत बहाल हो जानी है। गल होई है मुसलमानों, मेरी ते तुहाडी वैलियो कुफर दे दसे तरीके विच नहीं है, मेरी ते तुहाडी वैलियो हजूर दे दसे तरीके विच है कि लक़द कान लकुम फी रसूलिल्लाह उस्वतुन हसना। अगर मैं इकबाल दी जुबानी आखा ते इकबाल कहना है बस यही ते तेनू गल समझानी सी। अपनी मिल्लत को कियास अक़वाम मग़रिब से न कर, अपनी मिल्लत को कियास अक़वाम मग़रिब से न कर, अपनी मिल्लत को कियास अक़वाम मग़रिब से न कर। खास है तरकीब में कौमे रसूल हाशमी। अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल। खास है तरकीब में कौमे रसूल हाशमी। बस इस गल दे उत्ते आ जाओ जनाब, दिल दियां तख्तियां ते लिख लो, लब्बैक तुहानू असे रस्ते दी तरफ बुला रही है। जिहड़ा रस्ता मेरे आका तुहानू दिखा के गए हो, हजूर फरमाते ने मैं अपनी उम्मत नू जो दीन दे के जा रहे हो वो चमकदा होया दीन है। लैलोहा का नहारेहा, जिहदियां रातां भी दिन दी तरह चमकदियां होईयां। कुछ बोलो मेरे आका मौला तज़किरा मेराज सिर्फ इस वास्ते सुनने वाले हो कि जनाब वाकया भी तरतीब होवे जी, किवें शुरू होया तो किथे जाके मुक्या, नतीजा की निकलिया कोई किसी को पता ही नहीं। यही कौम साडी करबला नाल कर दी। ओ जी हज़रत साहब तुसी आओ एक सिरों शुरू करो, मदीने तो शुरू करके ते वापसी मदीने तक बयान करो। साडा इको सवाल है, ये तो तुसी हज़ारां वारी पूछया कि शहजादा अली अकबर पाक दी शहादत किवें सी, हज़रत अली असगर दी, हज़रत जनाब गाजी अब्बास दी, हज़रत कासिम दी। कदी ये भी पूछया कि हस्ती बस्तियां गद्दियां दे वारिस मदीना शरीफ जैसी जनाब खानकाह दे मालिक अपने नाना जान दे शहर नू छोड़ के करबला दियां रेतां विच क्यों आए? क्योंकि वो तुहाडे मफादात दे उत्ते जद पैंदी है ना। तुसी चूंकि मौलवी नू एक गल कह के ते जनाब अज तक टोकदे रहे हो, मौलवी तेरा हकूमती मसले अमल दखल करने का की मतलब है, मौलवी तेरा सियासी गल करने का की मतलब है। कदी ये नहीं पूछया कि हजरत हुसैन पाक तो वड्डा आलिम फाजिल, उन्हों तो वड्डा जनाब आला दीन नू समझण वाला सुबह क़यामत तक उन्हों तो बाद कोई पैदा नहीं हो सकता। मैनू तुसी दसो, इतना बड़ा आलिम, इतना बड़ा फाजिल,
یزید دی حکومت دے خلاف نکلیا کہ نہیں؟ ہولی ہولی بول رہے ہو، کیونکہ اس زاویہ نال تے پھر کسی کربلا سننی بھی نہیں۔ یزید دی سیاست تے حکومت دے خلاف بولیا کہ نہیں؟ بولے۔ یہ تو انہوں تاں سنا رہے ہیں کہ تُسی اس چیز نو سمجھو کہ صرف اور صرف واقعاتی گفتگو سن کے محظوظ ہونا یہ مومن دا شیوہ نہیں۔ اس طرح تے پھر جو دین دشمنہ نے مشرقین نے قرآن نو جے میں سمجھا ہے تو مسلمان ہے بھی سمجھو اسلامی تاریخ نو سمجھ رہے ہیں، وہ بھی قرآن نو کہتے سنے اساطیر الاولین ہے، یہ پچھلے لوگاں دے قصے نے اور کچھ بھی نہیں، لیکن انہاں قصیاں دے وچوں اصل نتیجہ کی نکل رہا ہے ان دی جانب انہوں نے غور ہی نہیں کیتا۔ تو جو مشرقین مکہ نے قرآن نال حال کیتا وہ تاریخ اسلام نال ساڑا مسلمان آج تک کر رہے ہیں۔ جو ناراض ہو گیا تو آپ بس کر دینے، میں تو تواڈے نال پہلے زیادہ تھکے ہوئے، ٹھیک ہے؟ گالے ہے میرے آقا و مولا جڑا دین لے کے آئے، شب معراج حضور نے فرمایا بہت ساری یہ چیزاں دے مشاہدے کیتے، انہوں نے حضور نے فرمایا ایک مشاہدے وچ یہ بھی سی کہ میں دیکھیا کچھ لوگاں دیاں زباناں اگ دیاں کینچیاں نال کٹیاں جا رہی ہیں سن، تو پوچھا یہ کون نے؟ آکھیا جی یہ بادشاہاں دے خوش آمدی مولوی نے۔ تو یہ دیکھیا نہیں کہ ساڑھے سابق وزیر اعظم نے بارے پگڑی آلا وڈی داڑھی آلا مولوی کہنا جے میں دی میں این دی نماز دیکھی ہے میں اپنے استاداں دی تے بڑے بڑے مولویاں دی بھی نہیں دیکھی، واہ واہ واہ، بڑے بڑے انہیں کہا جی پیران دی نماز میں دی نہیں دیکھی۔ تے جس وقت بندے دی مت ماری جائے تے ایمیں دے لوگاں دی تعریف نو او اپنے بقا دا ذریعہ سمجھن لگ پوے کہ غیرت عمران دے اندر تے وہ اسمبلی تو استعفیٰ دے وے پر غیرت اسلام واسطے استعفیٰ نہ دے وے۔ اسی ایک کہنا چاہنے ہیں کہ مسلمانوں ایک گل یاد رکھنا، ایک عدالت اتھے بھی لگنی ہے تے میرے بابے نے آخری خطبے فرمایا سی ایک عدالت اتھے بھی لگنا لی ہے انشاءاللہ۔ کچھ بول میرے آقا مولا نے پھر ایک دعا بھی فرمائی، میرے آقا فرماندے نے یا اللہ جڑا میری امت تے نرمی کرے تو بھی ہوندے تے نرمی کر، یا اللہ جو میری امت دو تے سختی کرے تو بھی ہوندے تے سختی کر۔ میں نے تسی دسو یہ 350 پیٹرول کر کے حضور دی امت تے نرمی ہوئی ہے کہ سختی ہوئی ہے؟ یہ 150 تک آٹے جناب اعلیٰ پر کے جی پہنچا کے یہ نرمی ہوئی ہے کہ سختی ہوئی ہے؟ یہ جناب 7-8 تو روٹی جناب 20-22 دے ہوتے پہنچا کے حضور دی امت تے نرمی ہوئی ہے کہ سختی ہوئی ہے؟ بس کرو، کدو تک انہاں ظالمہ بدماشاں دے پیچھے لگے رہو گے؟ آؤ رسول اللہ دے دین نال کھڑے ہو، آؤ میرے آقا مولا دے دین نال کھڑے ہو، اندے وچ ہی تواڈی بقا ہے، اندے وچ ہی تواڈی عزت ہے۔ اندے تو علاوہ اگر کسی اور پاسو عزت لبو گے تو سیدنا فاروق اعظم پاک نے فرمایا سی کہ اسی اس بے سر و سامان قوم دے وچوں ساں جن دی کوئی ویلیو نہیں سی، اللہ تعالیٰ نے سانو اسلام دے ذریعے عزت عطا کی۔ لہذا اس رستے تو علاوہ اگر کسی اور پاسوں کوئی بندہ عزت لبن دی کوشش کرے گا تو وہ ذلیل ہو جائے۔ لہذا اگر اپنی عزت لبنی ہے تو دین دے ذریعے لبو، کچھ بولو، دین نال کھڑے ہو گے۔ میرے آقا مولا آپ دا سفر شروع ہویا، بہت سارے مناظر آپ نے دیکھے، موقع تے فرمایا مررت بقبر موسیٰ فہو قائم یصلی فی قبرہ، میں موسیٰ علیہ السلام کی قبر سے گزرا، وہ قبر میں کھڑے ہو کے صلاة پڑھ رہے تھے۔ انہوں تے مولویوں نے الگ الگ گل کی تھی، انہیں کیا کسے کیا صلاة دمن نماز پڑھ رہے تھے، کسے کیا کھڑے ہو کے صلاة و سلام پڑھ رہے تھے، بہرحال جو بھی پڑھ رہے سن لیکن کھڑے ہو کے کچھ پڑھ رہے سن، صلاة پڑھ رہے سن۔ پھر حضور فرماندے نے میں اگے گزریا، ریت دے سرخ ٹیلیاں تو میں میرا گزر ہویا تے میں نو جنت دی خوشبو آئی۔ بس ایک تقریر دی آخری گل جے تے اس تو بعد میں بالکل تواڈی جان چھڑ دیاں گا۔ تے میرے آقا نے فرمایا، میں جبریل تو پوچھا جبریل ایک خوشبو کا دی؟ جبریل کہنا یا رسول اللہ فرعون دیکھ جناب اعلیٰ گھر دی خواتین نو کنگی کرن والی عورت، معاشتہ فرعون دی جناب اعلیٰ قبر تے ہوں دے دو بچیاں دی قبر ایک دن جناب بیٹھی ہے، فرعون دے اہل خانہ وچوں کسے دی کنگی کر دی ہوئی تے ہاتھ وچوں جناب کنگی گری ہے، انہیں جی جناب بسم اللہ پڑھ کے انہوں اٹھایا، انہیں پوچھیا اللہ کون ہے؟ انہیں کہا اللہ ربی و رب السماوات والارض،
اللہ میرا رب ہے تے زمینہ تے آسمانہ دا رب ہے. انہیں کیا فرعون تو علاوہ بھی کوئی رب ہو سکدا؟ وہ کہتی ہے فرعون جھوٹا، سچا رب میرا اللہ ہے. جدو فرعون نو پتا چلے ایک گل دے تک پہنچائی گئی. اگلے دنوں نے بلایا یہ دے بچے بھی اٹھوا لے. پتا چلے یہ پرانا ظالمان دا طریقہ ہے، فرعونی طریقہ ہے. کسے بندے دے گل نہ پسند آوے انہوں اٹھوا لینا، دے بچے اٹھوا لینا، انہوں مارنا، زدو کوب کر لو تے جناب اعلیٰ انہوں دے ہوتے اپنی بدماشی دکھانا. یہ فرعونی طریقہ بڑا پرانا چلے آ رہا ہے. خیر جس ویلے جناب اعلیٰ جس ویلے جناب خاتون آئی، دو بچے بھی انہیں اٹھوا لے. انہوں دا بڑا بیٹا پکڑ کے کڑا دے اندر جناب پانی یا تیل گرم کر کے ابل دے ہوئے. اس جناب اعلیٰ محلول دے اندر انہوں کیا تیرا بچہ سڑ دے آنگے. ایکو بچن در آئے کہ فرعون دے پیران میں سر رکھ دے. انہیں کیا یہ پیشانی میرے رب واسطے، کسے ظالم دے کے جھکن واسطے نہیں ہو. انہیں ایک بچہ اٹھا کے انہیں کڑا میں سٹے آؤ. تھوڑی دیر تو بعد انہیں ہڈیاں ہوتے ترنیاں شروع ہو گئی. انہیں دوسرا بچہ ہوندہ جناب اعلیٰ جڑا دودھ پینا انہیں سینے دنال چمٹے آؤ. چلادہ نے ہونے کو لکھ ہویا. پھر ماں تے ماں ہی دیئے ایک لمحے واسطے ماں دی محبت بیدار ہوئی. میاں محمد بخش فرما دیا ماں دے دل نرم گلاب کدوں کرن قبول جدائی کر دے وڑے قربان خزانے کر لین قبول گدائی. جس ویلے جناب اعلیٰ بچے دی محبت نے جوش مارے اس شہید بچے دی روح اللہ نے انہیں سامنے کر دیتی. وہ کڑا وچوں ہے میں نے سامنے ہویا سامنے آکے کہنا ہے اماں گھبرانا بس اس آگ دے پردے تو گزرے گی تینو جنت دے سبز دروازے نظر آنا شروع ہو جاؤ. گھبرانا میری ماں، پریشان نہ ہو. اے جناب اعلیٰ منظر دیکھے عورت دا ایمان اور مضبوط ہو گیا. دوسرا بچہ بھی جل گیا. پھر انہاں عورت دے بالان دے اندر ہاتھ پا کے آخری خواہش پوچھی. ہاں تو مرن تو پہلے آخری کوئی خواہش ہے؟ ہاں دیا ہاں ایک خواہش ہے جدو میں شہید ہو جاؤں میری ہڈیاں بھی میرے بچیاں دے نال دفن کرنا. اسی کٹھے جیتے نہیں سکے کم از کم قبرچ کٹھے رہ جائیے. انہاں کیا جی یہ خواہش پوری ہو جائے گی. عورت بھی شہید کر دیتی گئی. ایک گڑھے دے اندر انہوں دفن کر دیتا گیا. 2500 سال بعد تیرے تے میرے کریم نبی دا اتھو گزر ہویا تے اس قبر وچوں جنت دی خوشبو آ رہی. بس یہی گل تو انہوں سمجھانی ہے. نام انہاں دے زندہ رہندے نے جڑے دین دے نال کھڑے ہوندے نے. نام انہاں دے زندہ رہندے نے. قبراں جناب اعلیٰ انہاں دیاں زندہ رہندیاں نے جڑے دین نال کھڑے رہندے نے. مشکل وقت دے اندر بھی اسے واسطے اسی کہنے اکھاں کھولو 94 سال گزر گئے ترکھانہ دے علم الدین دی قبر بھی اب تک زندہ ہے. اکھاں کھولو کانسٹیبل ممتاز حسین قادری دی قبر رات دے 2 بجے بھی جا کوئی قرآن پڑھنا لا تینو لب جائے گا. رات دے 2 بجے امیر المجاہدین پیکر غیرت و حمیت اللہ خادم حسین رضی اللہ رحمہ آپ دے مزار تے جاؤ تے تینو اتھے بھی قرآن پڑھ دے درود پڑھ دے دعا کر دے بندے لب جاون گے تے نعرے لاندے بندے لب جاون گے. کیونکہ بابے کے آسی 1000 سال بعد بھی کوئی میری قبر تو گزر کے نعرہ لائے گا میں ضرور جواب دے آگا تاجدار ختم نبوت. بس اتنی جی گل ہی پیغام تانوں دیون آئے سا. قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا تے عاماں دا کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا. قبر وچ فرق پہ جانا اسے واسطے ساڑی مت جے دین نل کھڑے ہو انہیں صدا رہنا ہے. برادریاں نہیں رہنیاں قومیتاں تے ایم پی ایم نے صدا نہیں رہنا کیونکہ کوئی گل
باقی رہے گا نہ چمن بس رسول اللہ کا دین حسن مسجد گواہ ہو جائے حضور دے غلام کہہ رہے ہیں بس رسول اللہ کا دین حسن نام شاہان جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشان پنجتن رہ جائے گا بس رسول دین حسن تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بس یہی پیغام تو ہم سمجھان واسطے تحریک دا ایک نوکر اور خادم ہون دی حیثیت نال تواڈے سامنے حاضر ہاں کہ بس ہن بڑی ہو گئی ہے کی کچھ دیکھنا جے پاکستان دا کہ جس وقت پاکستان دے ایٹمی اثاثے بھی بیچن دی گل ہو رہی ہوئے اپنی عیاشی دے سامان کوئی نہ بیچے اپنے جناب ہوٹل گروی کوئی نہ رکھے اپنے قیمتی اثاثے تے جناب او لٹ دا مال جو قوم دے نا تے منگ کے تے جناب باہر دیاں بینکیں پیا او تے کوئی نہ بندہ قربان کرنا چاہے تے اے غریب قوم دے تے ٹیکس لا لا کے تے جڑے ایٹم بنائے نے او دے ویچن دیاں کوئی بندہ گلہ کرے تے پھر اجے بھی قوم جناب انہاں دی طرف دیکھ رہی ہوئے تے پھر اے تے اپنی خودکشی دی مترادف گل ہے اسی تو انہوں یہی گل کران گے کہ مولانا بڑی اچھی گل کر رہے سن کہ قوم دا مزاج یہ ہے کہ قرآن دی حرمت ہوئے تے مولوی نکلے ناموس رسالت دا معاملہ ہوئے مولوی نکلے مہنگائی دا مسئلہ ہوئے تے مولوی نکلے لیکن حکومت دیواری ہوئے پھر مولوی سامنے نہ آوے پھر بدماش نو ووٹ ملے گا پھر رساگیر نو ملے گا قبضہ گروپ نو ملے گا جدوں تک کہ سوچ جو باہر قوم نہیں آئے گی اس ویلے تک مسئلہ حل نہیں ہوئے گا تسی تے ہوئے حضور دے غلام تساں جا کے لوگاں تک پیغام پہنچانا ہے اپنی برادری ہے اپنی قوم ہے اپنے پنڈا ہے تے کہنا ہے بس بھئی بڑی ہو گئی ہون جان بھی حضور واسطے تے ووٹ بھی حضور واسطے مال بھی سرکار دے دین واسطے تے ووٹاں دی پرچی بھی حضور دے دین واسطے انشاءاللہ وقت قریب ہے جدو پاکستان جڑا سرکار دے نام تے بنے آئے اس ملک دے اندر میرے مصطفیٰ دا دین انشاءاللہ اور عزیز تخت دے ہوتے ہوئے گا اللہ میں نو تو انہوں منظر دیکھن دی توفیق عطا فرمائے تسی تیار ہو امیر محترم جڑا اعلان کرنگے انشاءاللہ پکی گل ہے جی ہاں جی انشاءاللہ اللہ تعالیٰ اپنے کرم نال اپنے فضل نال مسلمانہ نو عظمت رفتہ دی بحالی دا منظر دیکھنا نصیب فرمائے آمین و آخر دعوانا الحمدللہ